سوشل میڈیا نے پچھلے دنوں شیخو پورے ضلع اندر ایک نوجوان گھر دے اندر تھوڑا جہا مسئلہ بنیا گھریلو لڑائی ہوئی تے باہر چلا جاندا ہے باہر جا کے پٹرول لے آندا ہے تے گھر وچ آ جاندا ہے گھر اندر گیس والا چولہا جلدا ہے پیا کچن دے اندر ایدا ایک بھرا وی ہے ایدی ماں وی ہے ایدا باپ وی ہے اینے انج پٹرول سٹیا تے چولہا جلدا ہے پیا ایدا زندہ ویر وی جل گیا ماں وی جل گئی تے باپ وی زندہ جل کے راکھ بن گیا انشاءاللہ میرے اللہ دی رحمت اور او دے فضل و کرم نال آج میں باپ دی شان باپ دے مقام دے حوالے نال چند گزارشات تو ساڑھے گوشت گزار کرن دی کوشش کرانگا ماں دی عظمت ماں دا مقام تسی سندے رہندے ہو علماء بیان کردے رہندے بہت کم باپ دا ذکر کیتا جاندہ ہے اس بات میں شک کوئی نہیں کہ ماں دے پیرا تھلے رب نے جنت رکھی کیوں جی ماں دے پیرا تھلے جنت ہے نا لیکن جیڑے رب نے تیری ماں دے پیرا تھلے تیری جنت رکھی تے جنت چو گزرن واسطے آخر کوئی رستہ بھی تو ہوئے گا نا حدیث پاک دی روشنی اندر رب کائنات نے اگر ماں نو جنت بنایا ہے تیرے باپ نو رب نے جنت دا دروازہ بنایا تے جو دروازہ ہی نہیں کھلے گا تے جنت کیویں جائیں گا اور باپ دی عظمت باپ دا مقام اس قدر ہے حدیث پاک اندر موجود ہے کہ 3 دعاواں ایسیاں نے رب کائنات اونا دعاواں نو رد کر دے ہی نہیں او 3 دعاواں رب نے ایڈوانس قبول فرما لئیاں دھیان کریا جے او دعاواں کیڑیاں کیڑیاں نے تے کنہ لوگاں دیاں کنیاں دعاواں نے بولو نظرہ کنیاں 3 نمبر 1 مظلوم دی بددعا ظالم دے حق اندر مظلوم زمین تے بول دے او دے الفاظ 7 آسمانہ نو چیر کر کے عرش پاک سے پہنچ دے اسی طرح مسافر دی دعا
بندہ سفر کرتا ہے، سفر اندر جو منگدا ہے رب اپنی رحمت نال فوراً عطا کر دیندے۔ تیسرے نمبر تے باپ دی دعا، باپ اپنی اولاد دے حق اندر، اپنے پتران دے حق اندر اپنے ہاتھ جدو چک دے رب خالی نہیں لٹان دے، رب باپ دی دعا بھی فوراً قبول کر لے۔ اور باپ دی عظمت سناوا، الہ آبادیو میرا دل کرتا ہے میں توانوں باپ دی عظمت تے شان سناواں تے رب دا قرآن سناواں۔ ٹولے پڑھ کے دوڑے پڑھ کے باپ دی عظمت نہیں سناواں گا، ذمہ دار جماعت دا ذمہ دار خطیبہ اللہ دے فضل و کرم نال یا قرآن پڑھاں گا یا مصطفیٰ دا فرمان پڑھاں گا۔ اے دیکھو نا، ایک نبی ہے نام ابراہیم علیہ السلام، آنکھوں تے صحیح نا، موسم ٹھنڈا پہ گیا ہے، کاری مرتضی کلہ ہی پہ ماشاءاللہ آکے بولتا ہے، اللہ انہاں دی عمر چ برکت فرمائے۔ موسم ٹھنڈا پہ گیا ہے، بارش بھی سنیا اتھے ہوگی تے تسی بھی ٹھنڈے پہ گئے ہو، ذرا تھوڑی جی محبت کرو۔ جناب ابراہیم علیہ السلام اللہ دے خلیل نے، ایتھی بس نہیں بلکہ علماء نے لکھے ہے کہ 80,000 نبی دے باپ نے۔ تے ویکھنا ذرا اپنے باپ دے سامنے کھڑے نے، باپ مشرک کافر بتاں دا پجاری ہے، تے جناب خلیل علیہ السلام نے اپنے باپ نو بلایا تے کیڑے الفاظ نال، کیڑے انداز نال، کیڑے رنگ ٹنگ نال۔ لو ذرا قرآن سن لو تے قرآن سن کے اپنے کلیجے قرآن دے نور نال منور فرما لو تے قرآن دی خوشبو نال معطر فرما لو۔ سپارہ 16واں گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لیا جے، تسلیاں کر لیا جے۔ آوازوں دیئے اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاہِيمَ۔ ذرا سارے کہو نا سبحان اللہ۔ ذرا قرآن سن کے کھل کھلا جایا کرو، تڑ بجایا کرو۔ لوگ دے بازاراں چ نچ دے ٹپ دے حیا نہیں کر دے، تو مسجد وچ بیٹھ کے سبحان اللہ کہن تو جھک جانا ہے، شرم کر جانا ہے۔ ذرا قرآن تو سن کے تڑ بجا۔ آواز دیئے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاہِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ۔ 16واں سپارہ سورہ مریم، حافظو کاریو دھیان کر لو ذرا۔
اذ قال لأبيه یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابت انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت چوں میرے ابراہیم دا تذکرہ تے کرو نا جیڑا ساڈا سچا نبی سی اللہ کی تذکرہ کراں فرمایا جدو اپنے باپ دے سامنے اپنے پیو دے سامنے کھڑا ہو کے اللہ دے خلیل نے نعرہ توحید ماریا جدو رب دے خلیل نے اللہ دی بڑائی بیان کیتی ہے تے کی آکھیا یا باطل متعبد مالا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا اے میرے ابا جی اے جنہ بتاں دی تسی پوجا کر دے ہو ابا جی جنہ بتاں دی تسی عبادت کر دے ہو یہ تے ویندے ہی نہیں یہ تے سندے ہی نہیں یہ تے نفع نقصان پہنچا سکدے ہی نہیں یا باتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا ابا جی میرے کو ایسا علم آگے آئے جیڑا تو آڈے کول نہیں ہے ابا جی تو آنو میری پیروی کرنی پینی ہے تو آنو میرے پیچھے چلنا پینا ہے الابا دیا ویخ لے باپ ابراہیم علیہ السلام دا اے مسلمان نہیں باپ نماز اور تو تے نمازی باپ دا حیا نہیں نہ کردہ تو تے تہجد گزار باپ دا حیا نہیں کردہ تو تے باپ دی چٹی داڑی دا بھی حیا نہیں کردہ اور ظالمہ تو تے اپنے باپ دے چٹے والاں دا بھی حیا نہیں کردہ تو تے اپنے باپ دے بڑھاپے دا بھی حیا نہیں کردہ اے ویخ لے رب دا خلیل تے باپ کافری نہیں مشرکے مشرکی نہیں بتاں دا پجاری ہے یہ بتاں دا پجاری نہیں ہے بت بناندہ بھی ہے کڑ کڑ کے بت بناندہ ہی نہیں ہے یہ بت ویچدہ بھی ہے تے جناب خلیل علیہ السلام نے اپنے باپ نو بلایا تے کیڑے انداز نل بلایا کیڑے رنگ نل بلایا اور کیڑے الفاظ نل بلایا اور الہابادیہ نوجوانا تو تے اپنے باپ دا حیا نہیں کردا تے نہ کر میری ملت دا نوجوان اے باپ نو بھی بلائے نا چٹی داڑی دا حیا نہیں کردا باپ نو بھی آواز ظالم ایویں دیندا ہے جویں کسے ملازم نو آواز دیندا ہے اوے ابا
اے باپ نو بھی ظالم ایویں بلانا جویں کسے کمی نو بلائی دا، باپ نال ایویں مخاطب ہوندا جویں کسے نوکر نو بلائی دا۔ او باپ او جیڑا مزدوریاں کردا تے تیرے واسطے، او باپ سارا دن گرمی اندر تانبیا چک دیتے اپنی اولاد واسطے، اے او باپ سارا دن ریڑی بن دیتے اولاد واسطے، او باپ اور جڑا لوکاں دے تانے برداشت کردے، لوکاں دیاں چڑکاں برداشت کردے، لوکاں دیاں لوگاں دے کولوں بےزتیاں کرواندے اولاد واسطے، آندہ کوئی گل نہیں میں اپنے بچیاں دا پیٹ بھی تے پالنا ہے، اگر انہیں میں نو گالیاں دیتیاں نے، اگر میرے مالک نے میں نو چھڑکے تے کوئی گل نہیں، میں اپنے بچیاں واسطے روٹی بھی تے کمانی ہے، میں اپنے بچیاں دا پیٹ بھی تے پالنا ہے۔ آج او کوئی اولاد جوان ہو کے باپ نال بدتمیزی کرے تے گل چنگی تے نہیں نا، اے او باپ سارا دن مزدوریاں کرے تے تیرے واسطے، آج تو کڑیل جوان ہو گیا ہے تے باپ نو اکھاں کڑ کڑ کے دے ویکھیں گل چنگی تے نہیں نا۔ او باپ جڑا لوکاں دے تانے مینے برداشت کرے تے تیرے واسطے، آج تو باپ نال بدتمیزیاں کرے، باپ دیاں گستاخیاں کرے تے گل چنگی تے کوئی نہیں۔ اوے آج دا دور تے جدائے، اوے ہون تے گل بڑی اگے نکل گئی ہے، ہون بدتمیزی والی گل تے دور رہ گئی ہے، ہون اکھاں کڈن والی تے گل دور رہ گئی ہے۔ گواہ اس بات دا سوشل میڈیا، کنے ایسے نوجوان نے اور ظالم نوجوان نکی نکی گل دی وجہ تو، چھوٹی چھوٹی گل دی وجہ تو اپنے پیو دے سینے میں جو گولیاں پہ مار دینے، اور نکی نکی گل دی وجہ تو اپنے باپ دی گردن تے چھریاں پہ چلا دینے، اور نکے نکے مسئلیاں دی وجہ تو اے تسی دیکھیا نہیں پچھلے دن اندر پاک پتن دے علاقے اندر ایک نوجوان اپنے باپ نو جتیاں نال پیا کٹ دے، اپنے باپ دے منہ تے لتر پیا مار دے، استغفر اللہ معاذ اللہ، اپنے باپ نو اے لتر مار دے۔ اوے کم کرن تو پہلے تو مر جاندا، اے کم نہ کردا، اے کم کرن تو پہلے تو دنیا تو چلا جاندا، اپنے باپ دی ایڈی گستاخی تے نہ کردا۔ دیکھیا سوشل میڈیا نے پچھلے دنوں شیخو پورے ضلع اندر ایک نوجوان گھر دے اندر تھوڑا جہا مسئلہ بنیا، گھریلو لڑائی ہوئی تے باہر چلا جاندا ہے، باہر جا کے پٹرول لے آندا ہے تے گھر وچ آ جاندا ہے، گھر اندر گیس والا چولہا جلدا ہے پیا، کچن دے اندر ایدا ایک بھرا بھی ہے، ایدی ماں بھی ہے، دا باپ بھی ہے، اینے انج پٹرول سٹیا تے چولہا جلدا ہے پیا، ایدا زندہ ویر بھی جل گیا، ماں بھی جل گئی تے باپ بھی زندہ جل کے راکھ بن گیا۔ اچھا ایک گناہ کی ہے تیرے باپ دا تیرے دنیا تے آن دا سبب کیوں بنے ہے؟ اور کی گناہ ہے دا تینوں انہیں جمعہ کیوں ہے؟ نکے نکے گل دی چھوٹے چھوٹے مسئلے دی وجہ تو ویندے نہیں جے باپ دیا سینے تے گولیاں پیاں وجدیاں۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا اے ویخ لے جناب خلیل علیہ السلام نے باپ مشرک کافر بتاں دا پجاری ہے تے جناب خلیل بار بار آندے نے یا آباتے اے میرے ابا جی، اے میرے ابا جی، اے میرے ابا جی،
تے ویکھ لے رب دے خلیل نے مشرک باپ دا حیا کیتا ہے، کافر باپ دا حیا کیتا ہے، تے باپ نو سمجھایا تے بڑا ہے، لیکن مشرک سمجھیا نہیں تے آندا ہے قال یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک واہجرنی ملیا۔ نوجوانا رب دا واسطہ دے کے کہاں گا، اج دا خطبہ پلے بن کے لے جا، اج دا خطبہ دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جا۔ اے ویکھ لے باپ ابراہیم علیہ السلام دا آندا ہے ابراہیم اگر تو اپنے مشن تو باز نہ آیا، اگر تو اپنی گل تو باز نہ آیا، تینوں میں گھروں کٹ دیاں گا، تینوں میں وطنوں بے وطن کر دیاں گا، تینوں شہروں بے شہر کر دیاں گا، تینوں میں پتھر مار مار کے رجم کر دیاں گا۔ تے پتر کی آندا ہے قال سلام علیک۔ کہو سبحان اللہ۔ اللہ ساڑیاں اولاداں نو انج دیاں بنا دے، اللہ ساڑیاں اولاداں نو نیک بنا دے۔ او آندا ہے حافظ جی میں پتھر ماراں گا، میں گھروں کڈ دیاں گا، تے پتر آندا ہے قال سلام علیک۔ اچھا ابا جی میں چلے ہاں میرا سلام ہے الہ آبادیہ۔ دیکھنا ذرا مشرک باپ دا حیا کیتا ہے تے رب دے خلیل دی عمر 80-85 سال ہے تے انج رب دے سامنے ہاتھ چک دیتے آندے نے رب حبلی۔ اے سمر ملن لگا ہن، صلہ ملن لگا ہے باپ دی فرما برداری دا، باپ نال پیار نال گل کرن دا، باپ نال محبت نال مخاطب ہون دا صلہ کی ملن لگا ہے۔ کی آندے نے جناب خلیل 80-85 سال عمر ہے تے کی آندے نے رب حبلی من الصالحین۔ اللہ عمر تے لنگ گئی ہے، اللہ ویلے تے گزر گئے نے، پر تیرے اگے مشکل کوئی نہیں۔ اللہ میں تیرا خلیل دعا کرنا، اللہ مینو پتر دے تے نیک دے۔ بولیا جدرا کی آکھیا اللہ پتر دے دے، سارے بولا ادھر والے ہو کی آکھیا اللہ پتر دے دے نیک دے۔ فرمایا خلیلہ دعا تیری قبول ہے، اللہ کیویں قبول ہے؟ فرمایا فبشرناہ بغلام حلیم۔ فرمایا خلیلہ تو نیک منگی ہے، میں تینوں حوصلے والے پتر دیئے، بردبار پتر دیئے، خوشخبری سنا رہے ہیں۔ اللہ وہ کیویں اگے سن لو نا ذرا قرآن، اللہ وہ کیویں؟ فرمایا میرا قرآن پڑھ لو مسئلے حل ہو جان گے۔ آواز دیئے فلما بالغ معہ السعی، اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں تے لاکھ بار میں اپنی جان قربان کر دیاں۔ فلما بالغ معہ السعی قال یا بنی انی ارى فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ اگے قال یا ابت، کہو سبحان اللہ۔ رب دے خلیل نے مشرک باپ نو کیا کیا سی یا آپ پڑھو نا ذرا قرآن دے پڑھو نا یا ابت، سارے پڑھو نا کیا کیا سی یا ابت یا ابت۔ تے 80-85 سال دی عمر جو پتر ملے ہے آکھیا بیٹا 3 دن گزر گئے نے، 3 راتاں ہو گئیاں نے، میں تیری گردن تے چھری چلا رہے ہاں تے پتر رب نے ایسا فرما بردار دیتا ہے۔ پتر آندا ہے قال یا ابت، کہو سبحان اللہ، ایک باری پھر کہو سبحان اللہ۔
کی آکھیا قال یا آبت فعل ما تؤمر، اے میرے ابا جی جویں رب دا حکم ہویا کر گزرو۔ ساڑے رنگا ہوندا نا اج دا نوجوان آندا ابا تینوں 3 دن ہو گئے نے خواباں آنڈیاں نے مینوں مہینہ ہو گیا میں تیری گردن تے چھری چلا رہی ہے۔ پر او دیکھ لے فرما بردار پتر، فرما بردار بیٹا کی آندے قال یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ پروانے ہو قرآن دے ہو، قرآن سنیا جے نا تے میرا دل کر دے میں نبی پاک دا فرمان بھی سنا دیاں تے باپ دی عظمت شان سنا دیاں۔ منو یاد آیا آمینہ دے لال جگاں دے پیر جناب محمد، اچھی نہیں تسی بول دے جناب محمد، زور میرا لگتا ہے جمعے تھک تسی جاندے ہو یار پیار کریا کرو۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ شہر مسجد نبوی ہے۔ اللہ تو انہوں سارے انہوں لے جائے، ہولی ہولی آکھیا جی کتے قبول نہ ہو جائے، اللہ سارے انہوں لے جائے، بار بار لے جائے، اللہ کئی بار لے جائے۔ اوے مدینہ تے مدینہ ہی ہے، مدینہ تے مدینہ ہی ہے، مکہ تے مکہ ہی ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے جیڑا مکے مدینے گیا نہیں او ترسدائے پیا، تے جیڑا ایک واری ہو آیا ہے او ساڑھے طرح تڑپ دائے پیا۔ پھر میں نو پیار دے جملے دو کہن دے او کیڑا مکہ کیڑا مدینہ، فرمان دے میں جدوں یاد مکے دیاں دیئے، الہابادیہ میرے وقت تک ذرا، او جدوں یاد مدینے دیاں دیئے، دل میرا ڈوب ڈوب جاندہ ہے، جدوں یاد کعبے دیاں دیئے، دل میرا ڈوب ڈوب جاندہ ہے۔ تے گل سننا او تے قسمتاں والیاں کڑیاں سان، وچ حرم نمازاں پڑیاں سان، او تے رحمتاں لائیاں چڑیاں سان، آج یاد او ویلا آندہ ہے، جدوں یاد کعبے دی آندی ہے، دل میرا ڈوب ڈوب جاندہ ہے۔ تے کل بڑی پیاری فرماندے نے اوتھے وانگ دیوانے پج پج کے، اللہ تو انہوں لے جائے، اللہ تو انہوں اتھوں نے طواف نصیب کر دے وے، اوتھے وانگ دیوانے پج، تھوڑی جی کو کٹ رکھو ذرا، اوتھے وانگ دیوانے پج پج کے، کار رب دان تکیا رج رج کے، تکے کھا کھا کے نالے بچ بچ کے، بڑا مزہ طواف دا آندہ آئے، جدوں یاد کعبے دی آندی ہے، دل میرا ڈوب ڈوب جاندہ ہے۔ پروانے ہو قرآن دیو میں دس رہا ہاں، مدینہ شہر مسجد نبوی تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، ایک کون والا آیا آ کے عرضاں کردے محبوبہ میرے باپ نو تے سمجھا لو، میرے بڈھے پیو نو تے سمجھا لو۔ اج میں سانو نہیں اج کل کوئی آ کے آندے حافظ صاحب قاری صاحب میرے بڈھے نو سمجھا لو، میرے پیو نو سمجھا لو۔ ادو بھی ایک آیا سی آ کے آندا سونے میرے پیو نو سمجھا لو، میرے باپ نو سمجھا لو،
आका फरमाते ने तेरा बाप तेनू की आंदा है? अर्जा करदा है महबूबा जिहड़ी चीज घर विच पई हुंदी है मेरी इजाजत तो बगैर उठा के ले जांदा है, जिहड़ी चीज ते दिल करदा है चुक के ले जांदा, मैनू पुछदा ही नहीं। ते जग्गां दे पीर फरमांदे ने ऐ मेरे सिहाबा इहदे बाप नू ते बुला के ले आओ। सिहाबा जांदे ने इहदे बाप नू बुला के ले आंदे ने ते सिहाबा ने दसिया बाबा जी तुहाड़ियां शिकायतां तुहाडे पुत्तर ने नबी पाक नू ला दित्तियां ने। ते बाबे दियां चीखां निकल गईयां। बाबा रोंदा है ते रोंदा आंदा है ते दिल विच कुछ अशार पढ़दा आंदा है, दिल विच अपने दिल नाल कुछ गल्लां करदा हुंदा है। ते जदों दरे मुस्तफा ते आया आका फरमांदे ने बाबा जी ओ गल्लां ते सुनाओ, ओ अशार ते सुनाओ जेड़े तुसी अपने दिल विच पढ़दे आ रहे सी। बाबा अर्ज़ा करदा सोनिया अजे ते मैं किसी नाल उच्ची गल नहीं कीती, मैं किसी नू दसिया नहीं, किसी नू सुनाया नहीं। सोनिया तुहानू किवें पता लग गया है? आका फरमांदे ने बाबा जी तुसी मेरे कोल बाद अंदर आए हो, ए जिबरील मेरे को पहले आ गया है। आके आंदा सोनिया बाबे कोलों गल्लां ते सुनो जेड़ियां गल्लां राह विच अपने दिल विच करदा आया है। अर्ज़ा करदा सोनिया मैं भला की गल्लां करनियां ने, सोनिया मैं भला की बोलना है। सोनिया मैं ते अपने दिल दा दुखड़ा अपने दिल नू ही सुनांदा आ रहा सा। सोनिया मैं ते दिल विच गल्लां करदा आ रहा सा। ओ पुत्रा ये मेरे बेटिया अज मेरियां शिकायतां लान लग पे हैं। अज नबी पाक अगे जाके अपने बाप दे गिले करन लग पे हैं। ए मेरे बेटिया तू छोटा जिहा सैं, तू निक्का जिहा सैं ते मैं अपने कंधियां ते उठा के अपने मोढियां ते चुक के तेनू बाजार ले जांदा सा। तेरी उंगली किसे चीज वाल बाद अंदर उठदी सी, तेरा इशारा बाद अंदर हुंदा सी, मैं ओ चीज तेरे लिए पहले ले लैंदा सा। ए मेरे बेटिया अज मेरियां शिकायतां लान लग पे हैं। ए मेरे पुत्रा अज मेरे ही गिले करन लग पे आए। सोनिया मैं दूसरा बोले है ए मेरे बेटिया मैनू अपना बाप ना ही समझिया। और बापे ओ चिट्टियां दाड़ियां वाले हो, चिट्टे वाला वाले हो, दिल लगा के जरा बाबे की गल सुनिया जे जड़ी ओ नबी पाक नू पिया सुनांदा है। अर्ज़ा करदा महबूबा मैं दूसरा बोले है, मैं दूसरा जुमला ए बोले है ए मेरे पुत्रा मैनू अपना बाप ना समझिया, मैनू गवांडी समझ लवे हमसाया समझ लवे। हमसाया दे भी ते बड़े हक हुंदे ने, एक गवांडी समझ के मेरियां शिकायतां ना लावे। ओ बाबा आंदा सोनिया मैं तीसरा बोले है ए मेरे बेटिया मैनू अपना बाप ना समझिया, अपना प्यो ना समझिया, मैनू मेहमान ही समझ लवे। मेहमाना दे भी ते बड़े हक हुंदे ने। एक बुढ़े बाबे घरां अंदर 2-4 दिन दे मेहमान ने, इन्हां दी कदर कर लै, इन्हां को दुआवां ले लै। ओ बुढ़ा बाप आंदा सोनिया मैं आखिया ए मेरे पुत्रा मैनू अपना बाप ना समझिया, मेहमान ही समझ लवे ते मेहमान समझ के मैनू 2 डंग दा खाना देंदा रवे। ए मेरे बेटिया मेरिया शिकायतां नबी पाक नू ना लावे। इलाहाबादिया ओ बुढ़ा बाबा भी रोई जांदा है, ज़ारो कितार रोंदा है ते एदियां गल्लां सुन के आमिना दे लाल भी रोई जा रहे ने। जग्गां दे पीर अलैहिस्सलातु वस्सलाम भी ज़ारो कितार रोंदे ने। आका फरमांदे ने बुलाओ सुनो जवान नू बुलाया जांदा है। मेरे आका इंज कंधे तो पकड़ के फरमांदे ने ओए नौजवाना
تو بھی تے تیرا باپ تے تیرا مال سب کچھ تیرے باپ دا ہے، اے جو چاہے چیز اٹھا کے لے جا سکتا ہے۔ اور پروانے ہو قرآن دے ہو، باپ ایک عظیم نعمت ہے، باپ ایسی نعمت ہے اے دنیا تے انسان نو ایک واری مل دیئے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، پوچھنا ہو نہ لوکانو، پوچھنا ہو نہ بچیاں نو، جنہ دے سر تے باپ والا سایہ کوئی نہیں، اور جنہ دے سر تے دستے شفقت رکھن والا کوئی نہیں، جنہ نو پتر کہہ کے بلان والا کوئی نہیں۔ آج گلیاں دے ککھاں دی طرح او گلیاں وچ رول دے نظر آ رہے نے۔ الہابادیا ٹائم بے وفائی کر گیا ہے، آخر تے میں تینوں ایک باپ دا پیار سناواں، تینوں ایک دھی تے باپ دی محبت سناواں تے تیرے کو اجازت لواں۔ اے باپ بھی کوئی عام باپ نہیں ہے، اے بیٹی بھی کوئی عام بیٹی نہیں ہے، اے باپ ساری کائنات دا سردار ہے، اے بیٹی ساریاں جنت دیاں عورتاں دی سردار ہے۔ خود میرے اور تساں دے پیر و مرشد علیہ السلام جگہ دے پیر علیہ السلام تشریف فرمانے تے میرے آقا علیہ السلام دی زندگی دے آخری ایام نے تے جگہ دے پیر علیہ السلام بخار بڑا ہو جاندہ ہے۔ حدیث پاک اندر لکھے آجے دو بندیاں دے برابر میرے آقا علیہ السلام نو بخار ہو جاندہ ہے تے کول پانی دا پریا پیالہ پیا آئے تے جگہ دے پیر علیہ السلام انج اپنا ہاتھ مبارک او پانی دے پیالے وچ مار کے اپنے چہرہ مبارک تے مل لیندے نے تے کول بیٹی بیٹھی ہے، اور بیٹیاں والے ہو اور تیاں والے ہو اور بیٹیاں دے صدمیاں والے ہو اور بیٹیاں دے دکھاں والے ہو، کول تی بیٹھی ہے اور جان دے ہو نا تیاں کولو ماپیاں دے دکھ کدوں ویکھے جاندے نے، نا تیاں کولو ماپیاں دیاں تکلیفاں کدوں برداشت ہوندیاں نے، نا تیاں کولو ماپیاں دے دکھ نہیں جے ویکھے جاندے۔ بیٹی کول ہی بیٹھی ہے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا، بیٹی پکار اٹھ دیئے آندیے واہ کرب ابا واہ کرب ابا، آئے آج میرے ابو نو کنی تکلیف ہے، آئے آج میرے ابو نو کننا دکھ ہے، آئے آج میرے ابو نو کننا درد ہے تے میرے آقا بیٹیاں والے ہو میرے آقا بیٹی نو پکڑ دینے تے انج اپنے سینے نہ لگا دینے، آقا فرما دینے اے میری پیاری بیٹی ہے، آج دے بعد تیرے باپ دے سارے دکھ مک جان گے، آج دے بعد تیرے باپ دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں۔ ادھر بار بار دروازہ کھڑک دے، بار بار دروازہ ہل دائے، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دوڑ کے دروازے تے جاندیاں نے تے بندہ نظر کوئی نہیں آندا، پھر واپس آ جاندیاں نے، دروازہ پھر کھڑک دے، پھر جاندیاں نے بندہ نظر نہیں آندا، بار بار جاندیاں نے، بار بار آندیاں نے، عرضاں کردیاں نے ابو جی بار بار دروازہ کھڑک دے، باہر جانے بندہ نظر نہیں آندا۔ آقا فرماندے نے نی میری پیاری بیٹی ہے، نی میری لخت جگر فاطمہ، اے محمد دے دل دیا ٹکڑیا فاطمہ صلی اللہ علیہ وسلم، اے میری پیاری بیٹی ہے، آج بار میرے دروازے تے میرا کوئی صحابی نہیں آیا، آج میرے دروازے تے کوئی میرا یار نہیں آیا، آج میرے دروازے تے کوئی میرا صحابی نہیں آیا، آج میرا صدیق نہیں آیا، آج میرا فاروق نہیں آیا، آج میرا عثمان تے حیدر نہیں آئے رضی اللہ عنہ مجمعین، اے میری پیاری بیٹی ہے، آج تے میرے تیرے باپ دے دروازے تے، آج تے تیرے ابو دے دروازے تے ہو آئے جڑا ماپیاں کولوں اولاداں کھول کے لے جاندے، اے میری پیاری بیٹی ہے، آج تے میرے دروازے تے ہو آئے
جڑا اولادا کولوں ماپے جدا کر کے لے جاندا ہے اے میری پیاری بیٹی ہے اج تے میرے دروازے تے ہویا ہے اور جڑا پائیاں دیاں باواں پن کے چلا جاندا ہے اج تے میرے دروازے تے ہویا ہے اور جڑا ماپیاں کولوں لال جدا کر کے لے جاندا ہے اج تے میرے دروازے تے ہویا ہے اور جڑیاں بیٹی جڑا بیٹیاں تے بیٹیاں کولوں انہاں دے باپ جدا کر کے لے جاندا ہے اے میری پیاری بیٹی ہے باہر دروازے تے کوئی میرا صحابی نہیں آیا باہر تے وہ آیا فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے ربی نائی اے جو کرے یتیم بالاں اج کرن تو سانو آیا بیٹی یہ باہر کون آئے ایشا حفصہ زینب تائیں بیوہ کر دکھلاسی بیٹی پیاری مینو تینو اج وقت بٹھاون آیا تے تیے بار دروازے تے کون آئے ماپیاں کولوں بال ایانے اوے ماپیاں کولوں بال ایانے لے جاوے زور لگا کے بیٹی پیاری حسن حسین نواسیوں میں تھو آج جدا کران آیا تے بیٹی یہ بار دروازے تے او آیا اے آباد کنندائی قبران اے آباد کنندائی قبران شہر کرے اجاڑا موت پیالہ پلاوے سبنا اج مینو پلاون آیا گل مک گئی آقا علیہ السلام فرماندے نے اے بیٹی یہ بار دروازے تے کو میرا صحابی نہیں آیا کوئی رابی نہیں آیا آج او آیا جڑا منو تینو جدا کر جائے گا اما دی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے آخری دینے شمار دا دینے 12 ربیع الاول دا دینے تے جگاں دے پیر علیہ السلام دا سر مبارک میری گود اندر ہے تے میں آقا علیہ السلام دے ہاتھ مبارک انج آسمانہ دی طرف بلند کرنیا تے میں دعا کرنیا اذہب الباس رب الناس واشفی انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر سقما امی عائشہ فرماندیاں نے اچانک میرے نبی دے ہاتھ آہستہ آہستہ دھیرے دھیرے انج تھلے آنے شروع ہو گئے تے اماں جی عائشہ فرماندیاں نے میں سمجھ گئی عائشہ آج تو بیوہ ہو گئی ہے امی جی فرماندیاں نے میں سمجھ گئی آج فاطمہ یتیم ہو گئی ہے میں سمجھ گئی آج حسن و حسین کلے رہ گئے امی جی فرماندیاں نے نبی پاک علیہ السلام دے ہاتھ مبارک تھلے آئے میں سمجھ گئی جگاں دے پیر علیہ السلام اپنے مال کے حقیقی نو جا ملے نے انا للہ و انا الیہ راجعون پروانے و قرآن دے ہو ادھر بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے باپ دے کول تشریف فرمانے اپنے باپ دے جسم مبارک دے کول بیٹھیاں نے تے بیٹی آندی ہے یا بتاؤ بیٹیاں والے ہو یا بتاؤ عجاب ربن دعا بخاری شریف اندر موجود ہے میں مشکات وچ پڑھ کے آیا بیٹی آندی ہے یا بتاؤ عجاب ربن دعا یا بتاؤ من جنت الفردوس ماوا
یا بتاؤ عجاب ربندہ یا بتاؤ علاج جبرائیل ننا ابا جی تساں تے رب دے بلاوے قبول کر لے ابا جی تساں تے جا کے جنتاں وچ ڈیرے لگا لے ابا جی ان جبریل آئے گا انہوں اسی تواڈی وفات دی خبر دیاں گے تے کی آتی ہے بیٹی ابا جان پیارے میرے کیڑا باجوں تیرے ابا جان پیارے میرے کیڑا باجوں تیرے دیوے گا ہن صبر تسلی ونڈے گا غم میرے ابا جان پیارے میرے گل اینی دس جائیں پھر کدوں تو مڑ کے آسیں اندر اینی جائیں تے مرے پیوما والے ہو اور پیوما دے پیار والے ہو بیٹی کی آتی ہے ہاتھ یتیماں دے سر اتے میرے وال تک نا ہاتھ یتیماں دے سر اتے پھیرے گاؤن کیڑا میں بھی اج یتیم ہوئیاں پایا ہی باپ نکھیڑا تے دس دے اج مدینہ مینوں سنجا پیاں چفیرے لے چل مینوں نال اپنے تو باپ پیارے میرے اللہ اکبر سیدہ فاطمہ الزہرا اپنے باپ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی جدائی اندر آنسو بہا رہی نے اور لکھے علماء نے کہ نبی علیہ السلام دی وفات پاک دے بعد سیدہ فاطمہ 6 مہینے تک زندہ رہی نے سیدہ نو کسے ہسدیاں نہیں ویکھیا خدا را اگر باپ زندہ ہی باپ حیاتی باپ دے پیر تبال ہے اپنی پگڑی اتار کے اپنے رومال نال اپنے باپ دے پیر صاف کر لے اور یاراں دے بارے تے بڑا آنا ہے نا میں تیرے تے جان لٹا دیاں گا اور یارا میں تیری یاری تے جان قربان کر دیاں گا اور کی گناہ ہے اس باپ دا جنہوں گالیاں کڑنا ہے جنہوں اکھا کڑنا ہے خدا را اج دے خطبہ جمعہ دا خلاصہ تے مغز تے نچوڑے ہے اپنے باپ دی قدر کر لے اپنے باپ کو دعاواں للہ اللہ منو تو انو کتاب و سنت کے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین